نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سفر شروع پہ کریں حدیث پاک دے اندر الفاظ موجود ہیں نبی پاک دے انگلی پیران دی انگلیاں دے نال زمین دے اتے لکیراں چھکیاں وینن نشانات لگ دے وینن تے پوچھو نبی پاک دے کولوں اللہ دے پیغمبر اتنی تکلیف دے اندر کڈے پہ ویندے ہو اللہ دے محبوب پیغمبر سہارے گھن کے کڈے پہ ویندے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک پڑھو اللہ دے پاک پیغمبر مسجد دے اندر ویندے پہن تاکہ مسجد دے اندر نماز ادا کر سکن حضرات دی وقار نماز دی بڑی اہمیت ہے اس حوالے دے نال میں چند گزارشات قرآن دیاں آیات پیش کر کے اور دو چار نبی پاک دیاں احادیث پیش کر کے مختصر جے وقت دے اندر تو کو نماز دی اہمیت اور نماز ادا نہ کرن دے انجام دے حوالے نال چند گزارشات پیش کرنا چاہنا توجہ میری طرف اللہ پاک دا قرآن ہے پہلا اعلان اللہ پاک نے اعلان فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا اللہ فرمایا جڑا بندہ نماز تو منہ چموڑے جڑا بندہ فجر دا فکر نہ کرے جڑا بندہ زہر دے وقت کوئی زہر کوئی اہمیت نہ دے جڑا بندہ عصر دے وقت اپنے کاروبار دے اندر مگن رہے جڑا بندہ مغرب گپ شپ دے اندر گزار دے جڑا بندہ عشاء جڑی ٹی وی لان دے اندر گزار دے ومن اعرض عن ذکری جڑا بندہ ذکر تو منہ چا موڑے اقیم الصلاۃ لذکری یعنی نماز تو منہ چا موڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والا اللہ دا کلام اللہ دا قرآن اعلان پہ کریں دے اللہ فرمائے دے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا میں انہاں لوگاں دی معیشت کو تنگ کر دے سا آج ملک پاکستان دی معیشت تنگ ہے آج جتنے بھی وزیر خزانہ تبدیل پہ تھینن معیشت دے اندر بہتری نہیں پیاندی آئی ایم ایف دے پروگرام ہے پاکستان پاس چکا ہے وجہ کیا ہے وزیر مشیر بے نماز ہیں وجہ کیا ہے پنڈان دے پنڈ بے نماز ہیں وجہ کیا ہے شہران دے شہر بے نماز ہیں حضرات دیوکار پہلی سزائے ہے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا اللہ پاک بندے دی معیشت تنگ کر دین اللہ پاک بندے دی زندگی چو چین تے قرار تے سکون کھس گئن جڑا بندہ نماز دی فکر نہ کرے دوجا نقصان کیا تھی دے اللہ فرمائے دے وَنَاشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ عَامًا کل قیامت دا دیوار ہونا ہے میں ایسے بندے کو اندھا کر کے اٹھاونا ہے ایسے بندے کو نظر ہی نہیں آونا اندھا ہو ویسی بندہ اے مالک کریم کو آکسی اے پروردگار عالم دنیا تا میں کو نظر اندھا دنیا تا میں آکھیاں لیکن اج میں کو نظر کیوں نہیں پیاندہ اے بے نماز ہومن دی سزائے اللہ دے ذکر تے نماز تو اعراض کرن دی سزائے اللہ پاک قیامت علی نوار اندھا کر دیونے پہلی آیت پڑھی ہے ان اندر دو سزاواں بیان تھیں دوجی آیت سنو اللہ پاک دا قرآن ہے اللہ فرمائے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشہوات فسوف یلقون غیا دوجی آیت اللہ دے قرآن دی اللہ پاک نے دے اندر سزا بیان کی تھی انہاں لوگاں دی جڑے لوگ نماز کو ضائع کر دیں جڑے لوگ نماز دی فکر نہ کرن جڑے لوگ نماز دے نال محبت پیار نہ کرن اللہ فرمائے فسوف یلقون غیا انہاں کو جہنم دی گندی وادی دے اندر جہنم دی غیر وادی دے اندر چھٹ دیونے دو آیتاں تے ترے سزاواں تھی گیاں چوتھی سے تیجی آیت تے چوتھی سزا میری طرف توجہ کریں دے بجائے اللہ فرمائے دے کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق فلا صدق ولا صلی اللہ فرمائے جڑے ویلے بندے دے اتے موت دا وقت آوے کئی واری میں تھیندے بندے دے ہاتھ پیر وال کھا ویندن بندے دے آنکھی روک ویندن ساواں روک ویندن نہ بندہ مردہ پہ نہ جیندہ پہ گھر والے بھج دے ودن دروک دے ودن یار کئی حکیم کو ساڈو آج حکمت ازماویں چند گولیاں تے تھکیاں دے ویں آج ڈاکٹر کو ساڈو ذرا انجیکشن لگاویں یار مولانا صاحب کو ساڈو دم شم کرے دماں شماں تے تھوکیں دے نال گولیاں تے انجیکشناں دے نال جوان دی موت نہیں پیندی اے
موت دے سکرات دے وچوں نہیں پیا نکلدا آسمان تو آواز آندی ہے جتھاں گولیاں کم نہیں پیا کرینیاں انجیکشن کم نہیں پیا کرینیاں اتھاں میں رب نے کو سزا دیتی ہوئی ہے اللہ سونے کیڑی چیز دی سزا دیتی ہوئی ہے اللہ فرماتا ہے فلا صدق ولا صلی سزائے ہے یہ حق دی تصدیق نہیں کیتی یہ کلمے دی تصدیق نہیں کیتی ولا صلی اور یہ نماز دی فکر نہیں کیتی نماز نہیں سی پڑھی یہ وجہ کو نہیں کو سزا مل دی پئی ہے اللہ دے قرآن دیا ترائے ایتاں پڑھیں میں 4 سزاواں بیان تھے نہ ترائے ایتاں دے اندر پہلی سزا ہے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَ بندے دی دنیاوی زندگی تباہ تھی ویندی ہے بندے دی دنیاوی زندگی وچوں سکون تے چین تے قرار مک ویندے بندے دے رات تے سکون ختم تھی ویندن اے پہلی سزا ہے دوسری سزا یہ ہے اللہ فرماندا جڑے ویلے موت آوے سکرات موت دے اندر بندہ پھس ویندا یعنی دوسری سزا بے نماز دی ہے یہ بندے کو گندی موت آندی ہے جداں وی مرتے گندی موت مردا تیسری سزا یہ ہے اللہ فرماندا وَنَاشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ يَوْمًا یہ بے نماز دے واسطے تیسری سزا یہ ہے جڑے ویلے قبر دے وچوں اٹھنا ہے اس ظالم انسان کو سزائے ملنی ہے اے اندھا تھی گوڑ سے اتھا بھی سزا ہے چوتھی سزا ہے اللہ فرمائے فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا میں اللہ پاک نے آخرت بھی برباد کر دیتی ہے میں کو جہنم دے اندر سٹ ڈیونا ہے یعنی جڑا بندہ بے نماز ہے ان دی دنیا دی زندگی بھی برباد ان دی موت بھی گندی موت ان دا محشر دا اٹھنا بھی گندا اٹھنا ہے سخت سزاواں دے نال اٹھنا ہے اور ان دا جڑے ویلے حشر نشر ہونا ہے ان دا جڑے ویلے حساب کتاب ہونا ہے ان دی جہنم مقدر بن ونجنی ہے حضرات دی وقار بے نماز دی سزا بیان ہوئی ہے ہن ذرا حدیث پاک دے غور کرو نبی پاک دی پہلی حدیث پاک بڑی مشہور حدیث پاک زبان سے عام حدیث پاک ہر بندے کو حدیث پاک تقریباً یاد ہے نبی پاک نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ اے لوگو بندے مسلمان بندے اور کافر دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے یہ اکثر سکولاں دے دیواراں تے لکھی ہوندی ہے مسجد دے دیواراں تے لکھی ہوندی ہے کئی باری چوکاں تے چراہاں تے بینراں تے لکھی ہوندی ہے میں تیرے دلاں تے نوٹ کراون چاہنا ہے حدیث پاک میں تیرے دل و دماغ دے تختیاں تے نوٹ کرنا چاہنا ہے حدیث پاک نبی پاک نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ مسلمان دے درمیان بندے دے درمیان اور کافر دے درمیان فرق نماز دا فرق ہے دوسری حدیث نبی پاک دی نبی پاک نے فرمایا بین الرجل والشرک بین الرجل والشرک الصلاۃ مسلمان دے درمیان یعنی بندے دے درمیان انسان دے درمیان اور مشرک دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے تیسری حدیث نبی پاک دی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عشاء دی نماز اور صبح دی نماز منافق بندے واسطے بھاری ہوندی ہے عشاء دی نماز وچ بھی دل نہیں لگدا صبح دی نماز وچ بھی دل نہیں لگدا ایویں سمجھو بندہ منافق ہو گیا جڑا عشاء دی نماز دی فکر نہ کرے جڑا صبح دے وقت بھی اپنے بسترے تے آرام کریندا رہے ایویں سمجھو منافق ہے اللہ دا قرآن اٹھاؤ قرآن کریم نے 3 قسم دے مرکزی مجرم بیان کیتا یا تے بندہ کافر ہوندا ہے یا تے بندہ مشرک ہوندا ہے یا تے بندہ منافق ہوندا ہے یہ 3 قسم دا سزاواں اللہ دے قرآن نے بیان کیتا یہ 3 قسم دے مجرم اللہ دے قرآن نے بیان کیتا اور جڑا بندہ پکا بے نماز ہے جڑا بندہ نماز دا منکر ہے لوگوں میں کوئی اجازت دیو میں کو آکھن دیو جڑا بندہ نماز دے نیڑے نہیں آندا جڑا اللہ اکبر دی صداواں سن کے اپنا من مرضیاں ودا کرے وہی کو وقت دے اندر کافر بھی ہے وہی کو وقت دے اندر مشرک بھی ہے وہی کے وقت دے اندر منافق بھی ہے اوندا کہیں طبقے دے نال تعلق ہوے اوندا کہیں برادری دے نال تعلق ہوے حضرات دی وقار میں جڑا پیغام کھڑا دینا محبت تے پیار دا پیغام ہے اپنے نمازاں دی فکر کرو لوگو اللہ اکبر دی صدا مسجد وچ آوے دوڑ کے آیا کرو مسجد دی طرف اللہ تعالی دا پیغام مسجد دے اندر وچوں جڑے ویلے آوے دوڑ کے آیا کرو مسجد دی طرف ورنہ ایک دیوار آونا ہے اج اذان دا اعلان تھیندے تو
نہیں آدھا مسجد دے اندر ایک نیوار ہی مسجد دے اندر تیری موت دا اعلان ہو ونجنا ہے میرے ویلے تیری موت دا اعلان ہو گیا اور گھر والے روندے کھڑے ہو سن تیرے معصوم بال کھڑے روندے ہو سن تیرے معصوم دھیاں کھڑے روندے ہو سن تیری میت کو اٹھایا ویسی کوئی بندہ ناک سی یار سونا جوانا بڑا فام و فراست والا جوانا بڑا سمجھدار جوانا ایک ران دے اٹھائی ایک آرام کرن دے ایک سکون تے چین تے قرار کرن دے کوئی بندہ ہی میں ناک سی سارے وقت دیتے تک اٹھا گن سن اللہ پاک پیغام پہ دیندن او میرا بندہ میں تے کو طاقت عطا کی تھی آئی میری دیتی ہوئی طاقت تے چل کے مسجد اندر نہ میں آنگا آج میں اپنے زور دے نال تے کو سرین دا پیاں انہاں گھر والے کو آگ تے کو چند منٹ روک کے دکھاویں انہاں گھر والے کو آگ تے کو چند بیمارہ ہی گھر دے اندر رکھ کے دکھاویں جنا تیرے ہوتے وقت آ گیا بل تیری تا چار پہی تو بھی ڈراونا انہاں گھر والے کو تیرے کپڑے تو بھی ڈراونا انہاں گھر والے کو حضرات دی وقار اپنی نماز دی فکر کیتے کرو اللہ فرمائے اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین نماز دی فکر کرو مشرکاں جو نہ بن ونجو اکثر واری میں تیندا ہے جلسے دے ویندے ہیں جلسے جاون والے ادھے بندے بے نماز ہوندے اج کئی بیٹھن غصہ نہ کرو تے اکثر بیٹھن جنہاں نماز پڑھی کوئی نہیں زور دی اسری حضرت نے کوئی پڑھی ہوندی آ ویندے سی شو دو کے افطاری دے ٹائم افطاری کرنی تھی روزہ نہیں بھی افطاری دے جان پہنچا بیٹھے کیا فائدہ ہے اساں اپنے آپ کو رمضان وچ بھی تبدیل نہیں کیتا میرے بزرگوں کیا فائدہ ہے زندگی دا کیوں گزرے دے پائیں امام عبدالقادر جیلانی رحمہ اللہ فرمائے ہوں بندے کو مسلمانہ دے قبرستان جی دفن نہ کرو جڑا بندہ پکا بے نماز دا منکر ہے نبی پاک دی جڑی میں حدیث پاک سنائیے بین العبدی و بین الکفری ترک صلاحی حدیث دے تحت میں کو آکھن دیو اپنی اولاد کو زندگی دے سارے معاملات دے بارے پوچھنا ہے جے نماز دے بارے نہ پوچھدا تے کافر پتر دی پرورش پیا کرنا سویر ٹائم تو مسجد جاوین ہے تیرا پتر مسجد نہیں آندا اللہ تعالیٰ دی طرفوں جڑا پیغام ہے پیغام سن کے اللہ دے پیغام دی قدر نہیں کی تھی مسجد نہیں آیا ایک تھوڑی جی طاقت آون تیرے جوان تھیون تیری داڑھی بھی پکڑے سی تیرا گریبان بھی پکڑے سی کیوں اللہ آج تیری قدر کیوں نہیں پیا کرویندا کیونکہ تائیں اللہ دی قدر نہیں کروائی سارا کچھ پوچھ دیو سارا کچھ پوچھ دیو ڈٹھا کرو تسا مسجد دے اندر بھیجن لگے ہیں سکول بھیجنا ہوئے بال کو ماں پیو رل کے ودے تیار کرویں دے انہوں ٹائم نال سکول بجنا ٹائم نال سکول پہنچنا ہے 8 بجے اگر سکول لگنا ہے پتہ ہے کہ 8 بجے تو بعد سکول دے اندر این نہیں تھی وڈے ہونا داخل نہیں تھی وڈے ہونا ہیڈ ماسٹر صاحب نے سکول چو باہر کٹ دے ہونا بال روندے ہی پیا ہوئے تا پوتر پیو ماں گیلی ودے انہوں گیول سکول دے اندر بھلا ہوں پوتر دے دل وچ احساس پیدا تھی ویندے محبت پیدا تھی ویندی ہے کہ یار اگر میں سکول 8 بجے نہ پہنچا تو استاد ڈنڈ کے مرے سی سزا دے سی جے ایہا محنت اپنی اولاد دی نماز تے کیتی ہوندی میرا پتر نماز نہ پڑھی فرشتے قبر وچ ڈنڈ کے مرے سن کوڑے وجسن قیامت علی دیوار اے فکر کیوں نہیں کروائی آدھے سی آدھے ہیں منندے نہیں تیری محنت دے نال تیرا پتر ڈاکٹر بن گئے انجینئر بن گئے پروفیسر بن گئے سارے معاملات کریں دے نماز نہیں پڑھتا بس آنکھیں ہی نہیں نماز دا سکول واسطے پوریاں تیاریاں کروائیں نماز دیواری پوتر کو کھتی ہے چاٹ ماری ہے وانج مسیح جو منہ من دھومی اے اہمیت دیتی ہے حضرات اپنی اولاد کو نماز دی فکر کرو کیویں میری طرف توجہ اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی انہاں دا نام سیدنا زبیر بن عوام رضی اللہ عنہ ہے انہاں دا ایک بیٹا ہے انہاں دا نام عروہ بن زبیر رحمہ اللہ امام صحابی رحمہ اللہ نے سیر علم النبلا
دے اندر واقعہ بڑی تفصیل دے نال نقل فرمایا ہے میری طرف توجہ کریں جاؤ میرے عزیزو امام عروہ بن زبیر رحمہ اللہ دے پیر دے اندر لت دے اندر کینسر دا ملا نکل آئے تھوڑا نکل آئے زخم بن گئے جڑے ویلے عروہ بن زبیر رحمہ اللہ دا زخم بنے انہاں بڑے بڑے حکیمان دے کولوں ون کے علاج کروائے انہاں بڑے بڑے حکیمان تے طبیباں دے کولوں ون کے علاج معالجہ کروائے حکیم تے طبیب جواب لے گئے عروہ تیرا زخم ٹھیک نہیں ہو سکتا اے عروہ اپنی لت ایدا حصہ کٹوا لے اگر تے نہ کٹوایا زہر بات پورے جسم دے اندر پھیل سکدے جڑے ویلے پورے جسم دے اندر پھیل گیا ایں نال کدی موت واقع ہو سکدی ہے اس طرح کرو جسم دا حصہ کٹوا دو میری طرف توجہ کرنے والے عزیز ساتھیوں بزرگوں دوستو یہ جسم دا حصہ کٹوا دو حکیم صاحب آگئن انہیں شربت دا پیالہ چاہتی ودن سیدنا عروہ بن زبیر رحمہ اللہ دے سامنے پیش کی تنے آکھن دے عروہ اے شربت پیجن سیدنا عروہ نے جڑے ویلے پیالہ منہ دے قریب کی تنے انہیں بو آئیے شراب دی سیدنا عروہ آکھن دے یار انہیں اندر شراب مکس کی تھی ودن حکیم آکھن گا جی جی شربت دے اندر میں شراب مکس کی تھی ودن اس وجہ تو کی تھی ودن تاکہ توڑے ہوتے غشی تاری تھی ونجے تارا جسم سن تھی ونجے آخر لت دا آپریشن کرنے تے کوہاڑیں تے ٹوکے نال کرنے وہ آپریشن تھیٹر تے نہیں جڑے انجیکشن لگا کے تارا آپریشن کروں اندنال تاری موت واقع ہو سکتی ہے سیدنا عروہ بن زبیر آکھن گے نا یار میں شراب والا شراب شربت جڑے شربت شراب مکس ہوئے میں وہ شربت نہیں پیمنا جاندہ کی کر کہ میں نماز شروع کریں گا نماز دی حالت دے اندر تو میری لت دا آپریشن کرے گی نہیں جڑے ویلے سیدنا عروہ بن زبیر نے 2 رکعت نفل نماز شروع کی تھی ادو حکیم تے طبیب نے آپریشن شروع کر دیتا ہے نماز مکمل ہوئی ہے آپریشن بھی مکمل ہو گیا ہے خون نہیں پہ رکدا تیل گرم کیتا گئے پرانے وقت دے بزرگ بیٹھن جنہاں زخم دے تو خون نہ رکدا پہ ہو گیا زخم کو گرم تیل کر کے ساڑیا ویندا تاکہ سڑ ونجے زخم اور ایندے وچوں خون رک ونجے تیل گرم کیتا گئے تیل گرم کر کے زخم دے اوتے سٹا گئے تاکہ خون رک ونجے جڑے ویلے تیل گرم کر کے زخم دے اوتے سٹے نے سیدنا عروہ دا خون تے رک گئے لیکن غشی تاری ہو گئی ہے بے ہوشی ہو گئی ہے میری طرف توجہ کرنے ونجے این بے ہوشی دی حالت دے اندر زور دی نماز عصر دی نماز مغرب دی نماز عشاء دی نماز یہ 4 نمازاں قضا ہو گئے لوگو جڑے ویلے 4 نمازاں بے ہوشی دی حالت دے اندر قضا ہیں سیدنا عروہ بن زبیر رحمہ اللہ کو عشاء تو بعد ہوش آئی ہے اکھی وچوں آنسو بہا کے جوان روندا بیٹھے گھر والے پوچھن لگے آخر کیا وجہ ہے تیرے زخم وچ درد نہیں ہوندی پئی آکھن لگے نہیں میرے زخم وچ درد نہیں پئی ہوندی کیوں بیٹھے روندے ہو آکھن لگے روندا ہی وجہ کولوں بیٹھا آخر یہ 4 نمازاں جو قضا تھی ہیں میرے مالک اور پروردگار نے میری موت تو بعد میرے کو انہاں 4 نمازاں دا جو سوال کر گیندا میں اپنے مالک اور پروردگار کو انہاں 4 نمازاں دا جواب کیویں دے ساں حضرات دی وقار 50 سال جوان دی عمر تھی گئی ہے کوئی فکر نہیں نماز دی نماز اندھی کوئی نہیں نماز یاد کیتی کوئی نہیں میری طرف توجہ کرنے والے نماز دی فکر کر گئی نو روندے ای وجہ کولوں بیٹھن انہاں 4 نمازاں دے بارے اللہ پاک نے سوال کر گیا میں اپنے مالک کو کیا جواب دے ساں تے گھر والے کو آکھن لگے او جڑا گھر والے کو آکھن لگے او جڑا لت دا او میرا حصہ کٹیا گئے پے یا سٹ آئے آکھن لگے پے اگے چاہو حصہ ایویں پرات دے اندر چاہ کے ہیں تے اکھیں جو ہنجویں رو کے اکو مخاطب تھی کہ آدن میں تیرے ہوتے زندگی دا ایک عرصہ گزارے چل دیں گوار ہے وان آج تک تیرے ہوتے چلتے میں رب دی نافرمانی نہیں کی پر تساں تے میں اپنے اکھیں کو مخاطب تھی کہ گال کر سکتے ہیں تساں تے میں اپنے ہاتھ کو آگ سکتے ہیں یہ ہاتھ نال اج تک میں گناہ نہیں کیتا تساں تے میں اپنے کن کو مخاطب تھی کہ آگ سکتے ہیں
تساں تے میں اپنی لت کو مخاطب تھی کہ آگ سکتے ہیں کہ چل کے آج تک گناہ اور غلطی اور اللہ دی نافرمانی نہیں کی تھی وقت دے بوں دے امام گزرن انہاں دا نام ہے امام ابن اسحاق رحمہ اللہ تاریخ دمشق لکھی ہے نا تاریخ ابن اسحاق 120 جلداں دی کتاب ہے کئی کتاباں لکھی 120 جلداں دی کتاب ہے میری طرف توجہ 120 جلداں دی کتاب لکھی نے جڑے ویلے انہاں دا جنازہ ہے مسجد دے اندر مسجد دا امام رومن پہ گئے پوچھن لگے مقتدی امام صاحب کیوں روندے پے ہو آج تک تو کچھ جنازے تے روندا نہیں سے ڈٹا رومن دی وجہ کیا ہے آکھن لگے جڑے خوش نصیب دا جنازہ تساں پہ پڑھ دے ہو جڑے خوش نصیب دا جنازہ میں پہ پڑھنا او خوش نصیب ہے مطلب 40 سال دا عرصہ تھی گئے این مسجد وچ نماز پڑھنے ہوئے اج تک 40 سال دے عرصے میں این بندے کو دوجی صف وچ کھڑا ہویا نہیں بیٹھا جد نہیں ڈٹھا پہلی صف کوئی فکر پڑھے میں نے 40 نمازاں ایسے ہیں جڑے آنکھوں پہلی صف وچ کھڑ کے پڑھے تکبیر اولا دے نال 40 سال دے عرصے وچ میں گواہی پیا دینا مروں تے ہی مروں اور اگلی گال سنو سیدنا سعید بن مسیب رحمہ اللہ 30 سال دے بعد یہ بہت زیادہ روندے پر لوگاں پوچھے امام صاحب کیوں پر روندے آگے عصر دی نماز جڑی قضا تھی گئی تکبیر اولا تو رہ گئی وجہ کیا آئی کہ 30 سال دے عرصے دے اندر میں آج تک ایک بھی ایسی نماز نہیں جڑی تکبیر اولا تو بعد ادا کی ہوئے 30 سال دا عرصہ سارے نمازاں تکبیر اولا نال ادا کیتن صرف ایک نماز تکبیر اولا تو رہے اس وجہ تو گئی ہے کیونکہ میں اپنی والدہ فوت تھی گئی اپنی والدہ دے جنازے تے کفن دا انتظام ودا کروینا ہی وجہ کو تکبیر اولا تو نماز رہ گئی غور کرو اپنی زندگی تے کردار تے یہ نماز دی کوئی معافی نہیں ٹائم تھی گئے اللہ پاک تو دعا کرنے ہیں جو کچھ سنا ہے اللہ قبول و منظور فرماوے 5 منٹ اچھا میں 50 منٹ لا کے آنے تو میں ہوں ٹھیک ہو گیا نمازاں دی فکر کرنی ہے میرے عزیزو اپنے نمازاں دی فکر کرو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی میری طرف توجہ کرنا سیدنا عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا عباد بن بشر رضی اللہ تعالی عنہ اے دو صحابہ اللہ تعالی دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کرام دی جماعت آج رات ہی سفر دے اندر پیرا کانڈے سی نبی پاک دے دو صحابی کھڑے تھی گئن عمار بن یاسر رضی اللہ عنہ اور سیدنا عباد بن بشر رضی اللہ عنہ اے دو صحابی کھڑے تھی گئن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اللہ دے پیغمبر آج رات پیرا سانے سو جڑے ویلے رات دا وقت ہویا سیدنا عمار بن یاسر تے عباد بن بشر نے آپس دے اندر مشورہ کی تیار ایک بندہ آرام جا کرے ایک بندہ پیرا دینا راوے ایک بندہ سم ونجے ایک بندہ جاگ دا راوے ادھی رات ایک بندہ جاگ سی تے بئی ادھی رات لوجا بندہ جاگ سی سیدنا عمار بن یاسر سم گئن تے سیدنا عباد بن بشر رضی اللہ عنہ جاگن دیواری آگئی ہے جڑے ویلے انہاں دی جاگن دیواری آئی ہے سیدنا عباد بن بشر نے اتھائیں پہاڑ دی چوٹی دے کھڑ کے نماز شروع کر لیتی ہے جڑے ویلے نماز شروع کی تھی نے انہیں تیر آ کے لگ گئے سیدنا عباد بن بشر دے سینے دشمن دا تیر لگ گئے ایک تیر لگ گئے دوجھا تیر لگ گئے تیجھا تیر لگ گئے کئی ایک تیر جڑے ویلے جسم دے اندر لگ گئے سیدنا عباد بن بشر میں زمین سے ڈھے گئے عمار بن یاسر جلدی دے نال اٹھی کے آئیں سیدنا عمار بن یاسر آکن لگے یار عباد بن بشر آخر نفلی نماز آئی میں کو اٹھا گنیا نماز چھوڑ دے میں تیر پہ لگ رہے ہیں سیدنا عباد بن بشر آکن لگے عمار نماز دے اندر سورہ کہف دی تلاوت کھڑا کرے نام نماز پڑھ دیں لذت اتنی بیان لی آئی سکون اتنا بیان دا اللہ دی رحمت برکت نال محبت اتنی تھی گئی آئی تیرہ دی بارش وستی رہی ہے میرا نماز چھوڑن کو دل ہی نہیں کیتا یہ نماز دی فکر آئی اور سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ بے نماز دینا جے کو نماز دی فکر نہیں
جڑا نماز دے بارے نہیں سوچیندا اوندا خاتمہ آخرت علی دی ہار اوندا ساتھ فرعون حامان قارون ابی بن خلف نہ چار بندے دے نال بے نماز بندہ او میرے عزیزو آج تو بات توبہ کر کے وجو اللہ سونا جو پچھوں تھی گئے نماز پڑھنی ہے نماز نہیں چھوڑنی فردی نماز روزانہ ادا کرے سو اللہ پاک تو دعا کرنے ہیں اللہ رب العالمین عمل دی توفیق دعا کر لی انہوں شیخ صاحب کیا کراؤں سکول کا نام رسا دعا کراؤں چلو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان اے اللہ سارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اے اللہ پریشان آلاں دیا پریشانیاں دور فرما اے اللہ مشکل والیاں دیا مشکلات آسان فرما اے اللہ بے اولاداں کو نیک صالح اولاد عطا فرما اے اللہ جنہ کو اولاد دیتی لیکن نہ فرمانے اولاد کو ماں باپ دا فرما بردار تے تابعدار بنا اے اللہ جنہ ساتھیں احباب نے افطاری دا انتظام کروایا اے اللہ انہ دا انتظام کرنا محنت کرنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما اے اللہ سانترے گناہگار بندے خطاکار بندے اللہ معافی مانگ دیا اے اللہ رمضان المبارک کو سارے واسطے جہنم تو آزادی دا مہینہ بنا اے اللہ رمضان المبارک دے اندر سارے واسطے جنت دا اعلان فرما اے میرے مالک و پروردگار لیلۃ القدر دیا ساعت نصیب فرما اے اللہ لیلۃ القدر دی عبادت نصیب فرما اے میرے مالک و مولا جتنے بھی لوگ بیمارن صحت کاملہ عاجلہ نصیب فرما اے میرے مولا میرے والد سمیت جنہ لوگاں دے والدین وفات پا گئے اللہ جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرما اے میرے پروردگار جتنے بھی لوگ مسلمان وفات پا گئے اے اللہ انہاں دے درجات بلند فرما اے میرے پروردگار جو کچھ سنے سنائے اللہ قبول و منظور فرما اے اللہ بے روزگاراں کو حلال رزق عطا فرما اے اللہ کرونا جیسی بیماری تو ہر مسلمان کو محفوظ فرما اے میرے اللہ ملک پاکستان دے قومی سلامتی ادارے دی حفاظت فرما اے اللہ ملک پاکستان دی حفاظت فرما اے میرے اللہ نیکی دی محبت دی توفیق عطا فرما اے اللہ گناہاں تو نفرت دی توفیق عطا فرما اے اللہ نیکی نال پیار کرن دی توفیق عطا فرما اے میرے مالک کریم جو کچھ ایسا منگے عطا فرما جو نہیں مانگ سکے اللہ دلان دے رات بہتر جان بن منگے عطا فرما ربنا تقبل منا انکا انت سمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین